بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ وأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قال انما يتقبل اللہ من المتقین۔ ہاتھ نبی دے پھڑائی جس نے ناتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جس نے ناتھ اپنی، چھڈی ساتھ اپنی تے گل کاتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، بھاویں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ او جیدی نبی دے دوارے تے رسائی ہو گئی، او دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی، او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے
جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان، جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، میرے اور تواڈے کول سب تو قیمتی سرمایہ نیک اعمال دا سرمایہ ہے۔ اے دے اندر کوئی شک نہیں کہ مال و دولت، صحت، اے ساریاں چیزاں اللہ دی طرفوں بہت بڑی نعمت نے، لیکن اللہ دا ساڑے اوپر سب تو بڑا احسان کہ ساڑے کول جو سب تو قیمتی خزانہ ہے اور نیک اعمال دا خزانہ۔ آج اسی دیکھ رہے ہیں کہ اس پرفتن دور دے اندر لوگ دھڑا دھڑ اپنے نیک اعمال برباد کر رہے، ساڑے ارد گرد دا ماحول اس قدر خطرناک ہے کہ نیکی کر کے اس نو بچانا نہایت ہی مشکل ہو چکے ہیں۔ سیاسی کشمکش، مذہبی منافرت، فحاشی و عریانی، بڑھتی ہوئی بے راہ روی، آوارگی نے سانو اس قدر اپنے اندر جکڑ لیا ہے کہ اعلیٰ نصیبے والے لوگ ہی شاید اپنے نیک اعمال دی حفاظت کر پاندے ہون، وگرنہ اجے نیکی کیتی ہوندی ہے چند قدم ہی بندہ دور جاندہ ہے کہ اپنی اس نیکی نو برباد کر بینا ہے۔ آج دا میرا خطبہ جمعہ بے عمل یا بد عمل لوگاں واسطے نہیں، بلکہ میری ساری گفتگو ان با عمل اور با کردار لوگاں واسطے کہ جنہاں نے بڑی جوان مردی دے نال نیک اعمال کٹھے کیتے اور اپنے نیک اعمال نو کٹھیاں کرن تو بعد اپنی ساری توجہ اپنے نیک اعمال دی قبولیت دے اوپر لگا لے۔ جیڑا بندہ اس دنیا تو جاندے ہوئے نیک اعمال اپنے نال لے گیا او کامیاب تے کامران ہے، اور جس نے لاپرواہی اور خطرناک گناہاں دا ارتکاب کر دیا اپنے نیک اعمال نو برباد کر لیا، اس نے بہت بڑا خسارہ حاصل کیتا ہے۔ آج وقت دی سب تو بڑی ضرورت ہے وے کہ اسی اپنے آپ نو اپنے نیک اعمال دی قبولیت دا غم لگا لئیے۔ ایتھے غم لگے ہے دولت دا، غمگین پھردہ ہے بھائی کیوں پریشان ہے، مال کوئی نہیں۔ غم لگے ہے زمینہ مربیاں دا، غم لگے ہے کوٹھیاں بنگلیاں دا، گڈیاں موٹراں دا۔ میرے ویر، ایک ایسا لذیذ اور مزیدار غم میں نیک اعمال دی قبولیت کہ اللہ رب العزت اس غم دی وجہ کر کے دنیا دے سارے غم ختم فرما دیں دے۔ آئیے غور کرنا، ذرا توجہ کرنا۔ میں اپنے اصل موضوع نو شروع کرم تو قبل چند باتاں احباب دے سامنے رکھنی جانا۔ ساڑھے کچھ نیک اعمال تو ایسے بھی نہیں کہ جو سرے تو شمار ہی نہیں کیتے جاندے،
सिरे तो इन्हां दा होना ना होना बराबर है। इसकी एक वजह यह भी है कि असी जदों नेक काम करने हैं ना तो उहदे अंदर साड़ी तवज्जो ही नहीं होती, दिलचस्पी कोई नहीं साडी, जल्दी जल्दी तेजी तेजी, और इस कदर ज़्यादा सानू तेजी हुंदी है कि वह अमाल इस काबल ही नहीं रहिंदा कि शायद अल्लाह नू कबूल भी फरमा रहा है। इस सिलसिले के अंदर सहीह बुखारी के अंदर एक रवायत मौजूद है जो पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी हजरत अनस रज़ियल्लाहु तआला अन्हु बयान फरमाते हैं। पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह, पाक पैगंबर दा नाम आवे मेरे नबी फरमाते ने जेड़ा मेरा नाम सुन के दरूद नहीं पढ़ता आसमाना दे फरिश्ते ते अरशां वाला रब उस बंदे ते लानतां भेजदा। पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद के अंदर ने एक सहाबी मस्जिद के अंदर दाखिल होंदा है, इन्हें अल्लाहु अकबर कह के नमाज नहीं दी है। नमाज पढ़न तो बाद मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को आया आके कहंदा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकात। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने दे सलाम दा जवाब दिता है। सलाम दा जवाब देन तो बाद मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने ये नहीं फरमाया बह जा, ये नहीं फरमाया की हाल चाल है। मेरे पाक पैगंबर फरमाते ने इरजी फसल्ली फइन्नका लम तुसल्ली, फरमाया मेरे सहाबी वापस मुड़ जा, जाके नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी फिर जांदा है, दूसरी मरतबा हदीस अंदर आउंदा है 3 मरतबा मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी नमाज पढ़ के आया है, हालांकि रकू भी करदा पिया है, सजदे भी करदा पिया है, क़याम भी करदा पिया है, ते फिर मस्जिद नबवी दे विच करदा पिया है। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इहदे बावजूद मेरे नबी फरमांदे ने जा नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी क्यों? सहाबी दी नमाज अंदर ठहराओ ही नहीं है। पाक पैगंबर सलाम दा सहाबी नमाज जल्दी जल्दी दे नाल पढ़ के आया है। मेरे पाक पैगंबर सलाम फरमांदे ने इन्नर रजुला ला युसल्ली सित्तीना सनतन फमा तुकबलहु सलातन। मेरे पाक पैगंबर फरमांदे ने बंदा भावें 60 साल तक एवें ही नमाज पढ़दा रवे, अल्लाह इनू एक नमाज दा भी सवाब नहीं देगा, एक नमाज दा भी सवाब नहीं मिलना। अल्लाहु अकबर। अल्लाह गौर करना मेरे वीर, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने नेक अमल जेड़ा भी करना है तवज्जो दे नाल करना है, मगन हो के करना है, निठ के करना है। दिल अंदर ख्याल होवे मैं अमल कर रहा हूँ, मेरा अल्लाह कबूल फरमा ले। अल्लाह अकबर। गौर करी सोने, तवज्जो करी ना। हुण असी नेक अमाल ते कर लेने, अपने खाते अंदर जमा ते कर लेने। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कुछ अमाल ऐसे ने, कुछ गुनाह ऐसे ने, कुछ गलतियां ते खतावां ऐसियां ने जेड़ियां बंदा कर लैंदा ओ ते गुनाह कीता ही कीता है। अल्लाह उस गुनाह दी वजह करके एदे नेक अमाल भी बर्बाद कर देंदे ने। ओ ते गुनाह कीता ही कीता है। अल्लाह अकबर। फरमाया उस गुनाह दी वजह तो
कीते नेक अमाल भी बर्बाद कर दिते जाते ने। सिलसिला हदीस सैया हदीस नंबर 1854 तिलावत करन लगा वा। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अल खमरू उम्मल खबाइस फमन शरिबहा लम तुकबल सलातहु अरबाईन यौमन इन मातत वाहिया फी बतनिही माता मैततन जाहिलिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लोगो शराब जेड़ी है नापाक कम्मां दी जाड़े। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने जिस बंदे ने शराब पीती पाक पैगंबर फरमांदे ने अल्लाह उस बंदे दी 40 दिनां दी इबादत कबूल नहीं कर दे। जिन्ने एक मरतबा शराब पीती है 40 दिनां दियां नमाज़ां बर्बाद हो गईयां, 40 दिनां दियां नेकियां खत्म हो गईयां, 40 दिनां दी इबादत खराब हो गई, 40 दिनां दे नेक माल बर्बाद कर दिते गए। इत्थे ही बस नहीं मेरे पाक पैगंबर फरमांदे ने पा इन मातत वाहिया फी बतनिही। पाक पैगंबर फरमांदे ओ वेंदे नहीं हो खबरां अखबारां ते खबरां टीवी चैनलां ते आउंदियां ने नौजवानां ने जहरीली शराब पी लई है जिदी वजह करके इन्ने नौजवान मर गए ने। फलां जगह ते इन्ने लोग अस्पताल अंदर पहुंचे ते दम तोड़ गए ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने कायनात दे अंदर बसने वाले इंसानों जेड़ा बंदा इस हालत अंदर मरेगा ओदे पेट अंदर शराब होएगी। मेरे नबी फरमांदे ने ओ जाहलियत दी मौत मरेगा। फरमाया जाहलियत दी मौत मारिया जाएगा वो बंदा। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया जे गौर करियो सोने तवज्जो करी ना। इत्थे ही बस नहीं मेरे पाक पैगंबर दी एक हदीस और सुना जावा हो सकता है तेरे कन्ना तक पहुंची है कि नहीं पहुंची। मेरे पाक पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा शराब पीन वाला है आका अलैहिस्सलाम फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा अल्लाह दी अदालत अंदर आएगा अल्लाह इनू तीनातुल खबाल पिलाएगा इनू तीनातुल खबाल पिलाएगा। सहाबा इकराम फरमांदे ने सोने ओ केड़ी शै वे। मेरे पाक पैगंबर फरमाते ने जदों जहन्नमी जहन्नम अंदर सड़नगे जहन्नमी जहन्नम दे अंदर जदों जलाए जाणगे इन्हां दे पखानियां दे रस्ते ते पेशाब दे रस्ते पीप ते रेशा निकलेगा वो एक नहर बन जाएगी ओनू तीनातुल खबाल किया जांदा है। फरमाया शराब पीन वालियां नू ये तीनातुल खबाल दे जाम पेश कीते जाणगे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमा ने लोगों कायनात अंदर बसने वाले इंसानों शराब पीना एक गुनाह है मगर इस गुनाह की वजह करके अल्लाह 40 दिनों के अमाल बर्बाद कर देंदे ने। आइए दूसरा मसला सिमात फरमाइए ना। सही मुस्लिम हदीस नंबर 5821 नंबर रवायत मेरे नबी फरमांदे ने मन आता ओरा आफन फसालहु अन शैइन लम तुकबल लहु सलातु अरबाईन यौमा। मेरे पाक पैगंबर फरमांदे ने को किसे नजूमी कोल जांदा है गलियां महल्लियां विच ऐलान करदे फिरदे ने जो चाहो सो पूछो किस्मतां दे हाल दसदे फिरदे ने। मेरे पाक पैगंबर फरमांदे ने मन आता उराफन फरमाया जेड़ा किसे नजूमी कोल जांदा है जेड़ा किसे काहन कोल जांदा है जेड़ा किसे हाथ दियां लकीरां वेखण वाले कोल जांदा है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ओदे सामने जो हाथ कर दे वेख मेरी किस्मत की कहंदी है। मेरे पाक पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा एक काम कर दे अल्लाह ओदी 40 दिनां दी इबादत कबूल करदा।
اللہ دی عبادت قبول نہیں کردا سونیا بے ایمانی دی موت ماریا جائے گا جے نہ 40 دن اندر موت آ گئی اللہ اکبر غور کر سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دی اندر بسنے والے انسان اگے چلیے میرے پاک پیغمبر علیہ السلام نے تیسرا مسئلہ بیان فرمایا جے جامع ترمذی حدیث نمبر 1499 نمبر میں بیان کرن لگا میرے نبی فرماندے نے وَمَا مِنْ أَهْلِ بَيْتٍ يرتبطون قلبا الا نقص من عملهم كل يوم قيرات میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ فرمایا کسے دا جنازہ پڑھن واسطے جاندے اللہ انہوں ایک قرات میرے پاک پیغمبر دے صحابہ فرماندے نے مل قرات یا رسول اللہ آقا جی قرات کی فرمایا اود پہاڑ دے برابر اللہ انہوں نیکیاں عطا کر دے 13 کلومیٹر دے احاطے دے اندر اود پہاڑ ہے میرے پاک پیغمبر فرماندے نے اللہ انہیاں نیکیاں اس بندے نو عطا کر دے ہن غور کرنا میرے پاک پیغمبر دا فرمان جامع ترمذی دے اندر ہے حدیث نمبر 1499 تلاوت کرن لگا میرے پاک پیغمبر فرماندے نے جیڑے بندے نے گھر دے اندر شوقیہ کتا رکھیا شوقیہ طور تے کتا رکھیا اللہ اکبر میرے نبی فرماندے نے ہر روز ہر دن دے بدلے اود پہاڑ جنیاں نیکیاں اے دے عمال وچوں اڑا دتیاں جاندیاں نے فرمایا اود پہاڑ دیاں نیکیاں اڑا دیتیاں جاندیاں نے کر صاحب ویکھو نا اے نکاح جے لے ہیں کتا ویکھو کڈا سونا لگدا ہے اے مینوں بڑا شوق سی کتے دا میں لے آ کے گھرے رکھیا ہے اے ویکھو کڈا کادا ورما کتا لے کے آیا میں کر صاحب لڑایا لڑویا کدی نہیں اسی اے تے ایویں بس گھرے رکھ چھڈیا ہے شوق سی بس بالاں نوں تے لے آندا ہے اب کر لو پورے شوق پاک پیغمبر علیہ السلام نے فرمائے کائنات اندر بسنے والوں فرمایا روزانہ دی بنیاد تے اود پہاڑ جنیاں انیاں پاویں کمائیاں نہ جاندیاں ان کیڑا کو روز جنازہ پڑھن واسطے مل جاندا اور پھر پتہ نہیں جنازہ پڑھن گئے ہیں جنازہ پڑھنا بھی رب نو قبول ہویا ہے کہ نہیں ہویا وہ بھی وہ دی عدالت اندر کوئی سانو قبولیت دا سرٹیفکیٹ نہیں ملیا مگر ادھر اس نبی دی زبان چو لفظ نکلے نے جدی زبان چو نکلی گل کبھی غلط نہیں ہو سکتی اللہ اکبر اللہ فرمایا شوقیہ کتا رکھیا جس بندے نے گھر دے اندر روزانہ دی بنیاد تے اود پہاڑ جنیاں نیکیاں اڑا دیتیاں جاندیاں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر کو عمال کرنا ہے نا اللہ اکبر نیک عمال کرو تے پھر عرشاں والے رب کو لو دعا بھی کریا کرو بعد اوقات انج ہوندا ہے بندہ عمال کر کے سینہ چوڑا کر کے پھردا نیکی کر آیا میں نیکی کر آیا بڑی مارکا مارے ہیں میں نہیں میرے ویر نیکی کر لو عمال کر لو تے دعا کرو اللہ انہوں قبول فرما لے اللہ سونے انہوں قبول فرما نبیان دی سنت پہ غور کرنا اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا ابراہیم میرا گھر تعمیر کرو نا حضرت اسماعیل مزدور بن جاندے نے نبی ابراہیم مستری بن جاندے نے تے بیت اللہ
दियां बुनियादां खड़ियां कीतियां ने। कुरान बोले फरमाया वा इस यरफाउ इब्राहीमुल कवाइदा मिनल बैति व इस्माईल रब्बना तकब्बल मिन्ना रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। फरमाते ने अल्लाह तेरा घर तमीर कर दिता है। अल्लाह सोने आकड़ नहीं, अल्लाह वड़ियाई नहीं, अल्लाह चावड़ नहीं कर दे। अल्लाह सोने फखर ते गुरूर नहीं कर दे। अल्लाह सोने रियाकारी नहीं है। अल्लाह तू इनू कबूल फरमा ले। आजजी दे नाल दुआवां पे कर देने। अल्लाहु अकबर। किते हजरत इमरान दी बीवी दा जिक्र कुरान कहंदा है इस कालत इमरातु इमरान रब्बी इन्नी नजर लका माफी बतनी मुहर्ररन फतकब्बल मिन्नी फतकब्बल मिन्नी। अल्लाह हजरत इमरान दी बीवी ने दुआ की थी अल्लाह तू मैनू बच्चा देवे मैं तेरे रस्ते अंदर वकफ कर देंगी। अल्लाहु अकबर। अल्लाह सोने मेरे पेट अंदर जेड़ा भी बच्चा या बच्ची है अल्लाह मैं तेरे रस्ते अंदर वकफ कर देंगी। ते फतकब्बल मिन्नी अल्लाह इनू कबूल भी फरमा लई। अल्लाह सोने इनू कबूल फरमा लई। बाज़ औकात बंदा अमल ते कर लैंदा अल्लाहु अकबर ला अमल करन तो बाद तकब्बर ते गुरूर दी वजह करके भी उन्होंने बर्बाद कर बैंदा। अल्लाहु अकबर। ला गौर करियो सोने वीरा तवज्जो करी ना ताई ते मेरे पाक पैगंबर लई सलाम दा फरमान इब्ने माजा दे अंदर मेरे नबी फरमाया करदे सन अल्लाहुम्मा इन्नी असअलुका इल्मन नाफिअन अल्लाहुम्मा इन्नी असअलुका इल्मन नाफिअन। अल्लाह सोने मैनू ऐसा इल्म देवी जड़ा नफामंद होवे व अमलम मुतकब्बलन। अल्लाह सोने आइयो जै अमल करम दी तौफीक देवी जेड़े तू कबूल फरमा लई व रिज़कन तय्यबा। अल्लाह सोने पाकीज़ा रिज़क भी अता फरमा देवी। गौर करियो सोने वीरा तवज्जो करी ना मेरे पाक पैगंबर लई सलातो व सलाम फरमांदे ने और कायनात दे अंदर बसने वाले इंसान अल्लाहु अकबर। फरमाया नेक अमाल कर लो अमाल करन तो बाद अरशां वाले रब कोलो आजिज़ी नाल दुआ भी करया करो। जे दुआ नहीं करोगे शैतान तकब्बर पैदा करेगा। दुआ नहीं करोगे शैतान गुरूर पैदा करेगा। पूछोगे दलील की शेख अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह एक दिन नमाज पे पढ़ देने अल्लाहु अकबर। लाते इबलीस लईन आए आके कहने लगा अब्दुल कादर जिलानी बस कर अज तो बाद तेनू नमाजा तो छुट्टी तेनू नमाजा तो छुट्टी। अल्लाहु अकबर। शेख अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह अल्लाहु अकबर सोचते ने यार पाक पैगंबर लई सलाम नु ते बीमारी दे अयाम दे अंदर भी नमाज तो रुखसत नहीं मिली ते मैं कौन जिन्हों नमाजा तो छुट्टी मिल जाए पढ़ देने आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ये नस गया। अल्लाहु अकबर दौड़ जाता है। थोड़ी देर तो बाद दोबारा फिर आया आगे कहने लगा अब्दुल कादर अज अपने इलम की वजह तो बच गए हैं। अपने इलम दी लै इधरों नहीं दूजे पासों घेरन लगा जे अगर हुंदा साडे रंगा कमाल हो गई अपने इलम दे सिर ते बचे हैं केड़ी गल है। अल्लाहु अकबर। मगर नहीं नहीं सोने गौर कर तवज्जो करना। अल्लाहु अकबर। शेख अब्दुल कादर जिलानी फरमाते ने ओ जालिम मैं अपने इलम दी वजह तो नहीं बचया अपने रब दे फजल नाल बचया वा। अल्लाहु अकबर। सोने रब नेकी करम दी तौफीक दे देवे ते फिर छाती
चौड़ी ना करया कर, बल्कि अरशां वाले रब कोलों मंजूरी ते तक मुतजनाब होदी कबूलियत वास्ते दुआ करया कर। गौर करी सोनिया, तवज्जो करी ना, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया जे। हुन गौर करना दरा, मैं अगले बंदे दा जिक्र करना चाहना ते अगला गुनाह दसना चाहना। मेरे पाक पैगंबर दा फरमान मुस्नद अहमद दे अंदर सिलसिला हदीस सैय्या दे अंदर हदीस नंबर 951 नंबर मैं तिलावत करन लगा वां। मेरे पाक पैगंबर फरमांदे ने इन्ना अखवाफ मा अखाफु अलैकुम अश्शिरकुल असगर। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा, मैनू तुहाडे मुतल्लक जेड़ा सब तो ज्यादा खौफ है वो शिरके असगर दी वजह तो है। कालू व मल शिरकुल असगर या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोने महबूबा, शिरके असगर केड़ी बला दा नाम है? मेरे नबी फरमांदे ने काला अर्रिया, काला अर्रिया। फरमाया मेरे सहाबा दा नाम रियाकारी है। फरमाया कल क़यामत दा दिन होएगा, अल्लाहु अकबर, तीन बंदे ऐसे ने जिन्हां ते जहन्नम दी अग नूं तपाया जाएगा। गौर करियो सोने वीरा, तवज्जो करी ना। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अरशां वाले रब दी अदालत दे अंदर पेश कीता जाएगा। सब तो पहले अल्लाह दी अदालत दे अंदर मौलवी नूं पेश कीता गया है। अल्लाहु अकबर, अल्लाह कहणगे 10 मौलविया की करके आए हैं? अल्लाह सोने मैं तेरे कुरान दी आयतां पढ़ पढ़ के सुनाइयां, तेरे नबी दियां हदीसां पढ़ पढ़ के सुनाइयां, मैं लोगां नूं वाज़ो नसीहत करदा रहा वां। अल्लाहु अकबर, अल्लाह सोने मैं तेरे रस्ते दे अंदर दिन रात एक कर छड़िया। अल्लाह फरमानगे किदे वास्ते? अल्लाह सोने तेरे वास्ते। अल्लाह फरमानगे झूठ बोलदा जे, गलत बयानी करदा जे, ये ते सिर्फ दुनियादारी दे मुआमलात अंदर सी। कहंदा सी मेरा नामा निकल जाए, लोग आखण बड़ी गल कमाल दा खतीब है। दुनिया ते लोगां ने तैनू खतीबे आजम भी आखिया, लोगां ने तैनू खतीबे मिल्लत भी आखिया, लोगां ने तैनू खतीबुल असर भी आखिया, लोगां तैनू खतीबे अरब व अजम भी आखिया। सारा कुछ मैं तैनू दुनिया पे दे छड़े है, अज तेरे वास्ते मेरे कोल कुछ भी नहीं। अल्लाह फरमानगे नू जहन्नम दे कड़ियाले पा के जहन्नम रसीद कर दिता जाए। दूसरे नंबर पे अल्लाह दी अदालत दे अंदर सखी उठ पेगा, जेड़ा माल खर्च करदा है लोगां कोलों सलाम लैण वास्ते, जेड़ा मदरसियां नू रुपये देंदा है अपना नां कड्ढण वास्ते, जेड़ा मसाजिद नू रुपये देंदा है अपनी ठुक बनाण वास्ते। अल्लाहु अकबर, गौर करी सोने, तवज्जो करी ना। गरीबां यतीमां दे अंदर पैसे वंडदा पिया ते सिर्फ अपना नाम रोशन करने वास्ते। पता चले फलां शहर दे अंदर, फलां पिंड दे अंदर, फलां बस्ती दे अंदर बड़ा सखी बंदा रहिंदा है, रब दी अदालत लगी होएगी। अल्लाह फरमानगे हाँ भी किवें आया है? अल्लाह सोने सारा कुछ ही लुटा आया वां, तेरे रस्ते अंदर खर्च कर आया वां, गरीबां यतीमां ते बांडे आया, मस्जिदां मदरसियां ते बांडे आया वां। अल्लाह फरमानगे किदे वास्ते? अल्लाह जी तेरे वास्ते। फरमाया गलत बयानी करदा जे, झूठ बोलदा जे, एदा मकसद सी मेरा नामा निकल जाए, लोग मेरियां तारीफां करन ते मेरियां सिफतां दे पुल बन देन। लोगां ने मूहां ते भी आखिया वाह हाजी साहब तुहाडे रंगा दा बंदा ही कोई नहीं, वाह चौधरी साहब बड़े कमाल दे बंदे हो। अल्लाहु अकबर, लोगां ने बड़ियां तेरियां तारीफां ते सिफतां कर छड़ियां, ओदा बदला मैं सारा तैनू दुनिया ते दे छड़िया। अज तेरे वास्ते मेरे कोल कुछ नहीं, सुट दियो जहन्नम दे अंदर। अल्लाहु अकबर, तीसरा बंदा खड़ा होएगा। अल्लाह सोने मैं ते जाना दी भी परवाह ना कीती, मैं ते अपनी जान भी तेरे रस्ते अंदर लुटा आया वां, मैं ते अपनी जान भी तेरे रस्ते अंदर लुटा
دیتی ہے, اپنی بیوی نو بیوہ کروا چھڑے ہے, بچے یتیم کروا چھڑے نے. اللہ فرمان گے کدے واسطے؟ اللہ تیرے واسطے. فرمایا نہیں, تیرے دل اندر بھی ایسی کہ دنیا تے میرا نامہ نکل جائے, فلاں بندہ شہید تے میرے رستے اندر جان دے گیا. لوگاں نے تیرے نام دے روڈ بنوا دیتے, لوگاں نے چوک تیرے نام نال منصوب کر دیتے, لوگاں نے سڑکاں تیرے نام دیاں بنوا دیتی ہیں, لوگاں نے بلڈنگاں تیرے نام دیاں بنوا دیتی ہیں. آج میرے کول تیرے واسطے کچھ نہیں. فرمایا نو جہنم دے کڑیالے کس کے جہنم رسید کر دیتا جائے. اللہ اکبر. سونے غور کرینا, اے خطابت کو چھوٹا جے عمل نہیں ہے, رب دے رستے اندر مال خرچ کرنا چھوٹا جے عمل نہیں ہے, پھر جان لٹا دینا کو چھوٹا جے عمل نہیں ہے, مگر اتنے بڑے نیکی دے کم تباہ و بربادی وال کیوں لے گنے؟ اے دے عمال دے اندر ریاکاری شامل ہو گئی ہے. میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں اپنے عمال نو برباد نہ کرے آجے, ریاکاری دی وجہ کر کے اتنے بڑے نیک عمال بھی برباد ہو گئے نے. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. اللہ اکبر. غور کریوں سونیا, توجہ کرینا. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات بھی اندر بسنے والے انسانوں ایک ریاکاری دی وجہ کر کے اتنے بڑے عالی شان اللہ نے عمال برباد کر دیتے نے. اللہ اکبر. اللہ نیکی دا کام کوئی بھی کرے تے عرشاں والے رب کو دعا کرے اگر اللہ میں تیری رضا واسطے کیتے تینوں قبول فرما لے. اللہ اکبر. اللہ جے دنیا نو راضی کرن تے تور پیں گا, دنیا نہ کسے تے راضی ہوئیے تے بولو نہ ہونا انہیں. اللہ اکبر. لگو سیانے گال سناؤں دے نا, کہندے نے پیو پوت تور پیں باہر. انہوں نے منڈی جو جا کے نا ایک کھوتا خریدیا سواری واسطے, سامان لاد کے لے جان واسطے. وہ تو خریدیا کھوتا تے پیو پتر دوویں کھوتے دے اُتے بہ کے نا تے آخر گھر نوں تر پے. جدو اگے گئے نا تے کچھ اگے بندے کھڑے سن, انہاں کہا ویکھ یار جانور تے ظلم کر رہے ہیں, دو لاشاں اُتے بیٹھی ہیں, چاہیے ایک لے پوے تے ایک اُتے بہ جائے. اللہ اکبر. اللہ وہ پیو جڑا سی نا پتر نے آخیا ابا چل توں بہ جا اُتے تے میں نال نال تریا جانا. جدو اگے گیا نا تے اگے کسی نے ویکھ کے انہیں جملہ بولیا, انہیں کہا لے کیسا دور آ گیا, معصوم بال ٹریا جاندا ہے تے پیو اُتے جوان جان اُتے بیٹھا, چاہیے ایسی پتر نوں تے بہا لیندا آپ تریا جاندا. انہیں گل سنی, وہ تھلے اتر کے انہیں پتر نوں تے بہا لیا, آپ ترن لگ پیا. اگے اور تھوڑا جا گیا نا تے ایک اور بندے نے آواز دیتی, لو ہن کی دور آ گئے نے, حیا ہی کوئی نہیں رہ گیا اولاداں وچ, چاہیے اے سی پیو نوں تے بہا لیندا تے آپ ترن لگ پیندا, اولاد پتر اُتے بیٹھا, بلڈا پیو نال تریا جاندا ہے. انہاں انج کیتا, کھوتا پا لیا لمما, لتاں لئیاں بن, ایک وانس دے کے نا لتاں وچ, ایک پاسو پیو نے موڑے تے رکھ لیا, ایک پاسو پتر نے رکھ لیا. تے پنڈ وڑے نا, اگو پنڈ دا کوئی سیاںا بندہ ٹکریا, کہن لگا پترو کھوتا ٹردا نہیں. کہن لگے بابا کھوتا تے ٹردا ہے پر دنیا ٹرن نہیں دیندی, دنیا ٹرن نہیں دیندی. اے دنیا کسے دی نہ بنی تے نہ اس بننا ہے, تے جے دنیا نو راضی کرن واسطے تر پئیے نا, اللہ اکبر, تے ہر لنڈی بچی سامنے آئے گی, کہے گی لو جی میرے کہیے دے مطابق یہ گل نہیں ہوئی, لو جی میرے کہے دے مطابق یہ گل نہیں ہوئی, میرے اس دماغ دے مطابق فیصلہ نہیں ہویا. اللہ اکبر. میرے ویر تیرا جناب سانو کھوپڑی راضی کرنا مقصود نہیں, سانو عرشاں والے رب دی رضا مقصود ہے. اللہ اکبر. غور کرنا, ذرا توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ اکبر میرے محبوب فرماندے نے کائنات دی اندر بسنے والے انسانوں فرمایا نیک اعمال جڑے نے انہاں نو برباد کر دین والے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک انسان دی اپنی زبان اے انسان دی زبان پاک پیغمبر فرماندے نے صبح دن چڑھ دے نا تے آدم دا بیٹا صبح کر دے فرمایا جسم دے سارے اعضاء این جس بی بی زبان اگے ہاتھ جوڑ دینے خدا دا واسطہ ہی ساڈا خیال کری تو تا بول کے اندر ٹر جانا ہے تے او دے نتائج سانو بھگتنے پینے نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں ہن غور کرنا ہے اس زبان دے نال بندہ الزام تراشی بھی کردا ہے کیوں بھی زبان دے نال الزام تراشی بھی کردا ہے او تسی نہیں کردے تسی تا بڑے نیک بندے ہو نا ماشاءاللہ اس زبان دے نال بندہ کی کردا ہے الزام تراشی بھی کردا ہے اس زبان دے نال بندہ اگلے تے لان تان بھی کردا ہے اس زبان دے نال بندہ چگلی بھی کردا ہے اللہ اکبر غور کریا جے ذرا اس زبان دے نال بندہ گالی بھی دیندا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر ایک بندہ رب دی عدالت اندر آئے گا عرشاں والا رب کہے گا دیکھئے اعمال نامہ اللہ سونیا تینوں راضی کر کے آیا نیک عمل کر کے آیا حجاں زکاتاں ادا کر کے آیا روزے رکھ کے آیا نفل و نوافل بھی بڑے پڑھدا رہے اللہ اکبر غور کرنا ذرا توجہ کرنا اللہ اکبر فرمان گے پھر انہوں جنت وال ٹور دیو انہوں جنت وال ٹور دیو فرمایا دا اعلان جنت وال کر دیتا جائے گا پاک پیغمبر فرما دینے جا رہا ہوئے گا ادھر ایک بندہ اٹھ کے کھڑا ہو جائے گا کہا گا اللہ سونے انہوں واپس بلایا جو فرمایا خیر ہے فرمایا ہاں ہاں واپس سے بلاؤ نا فرمایا اس بندے نو بلایا جائے گا اللہ فرمان گے بھی پیچھے ایک بندے نے مطالبہ کر دیتا ہے اور تینوں بلا رہے ہیں اللہ دی عدالت اندر انہوں پیش کیتا جائے گا اللہ فرمان گے ہاں بھی دس کی کہنا چاہنا ہے بندہ کہے گا شاتم ہاذا اللہ سونے انہوں پوچھو انہوں میں گال کھڑی سی اللہ اکبر لے جائے چپ کرے گا دوجا اٹھ پہ کہے گا قذف ہاذا اللہ سونے اس بندے نے میرے تے الزام لایا سی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ویندیاں اللہ دی عدالت دے اندر لوگ کھڑے ہو جان گے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عرشاں والا رب پوچھے گا بھی اب بندے تیرے معاشرے دینے اب بندے تیرے محلے دینے تیرے رشتہ داران دے تیرے سنگ ساتھی رال کے رہن والے نے اللہ اکبر اللہ معاملات و حالات و واقعات سارے سامنے آ جان گے کیوں وہ دو زبان تے بند ہو جائے گی الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون آج جڑی زبان دعا نو دگا بنا دیندی ہے تے دگے نو دعا بنا دیندی ہے اللہ اکبر منٹ وچ ادھر دی گل ادھر کر دیندی ہے ادھر دی گل نو ادھر کر دیندی ہے اللہ اکبر کالے زبان نو تالے لا دیتے جان گے اس زبان نو بند کر دیتا جائے گا اوتھے انسان دے ہاتھ بولن گے اوتھے پیر بولن گے اوتھے انسان دا انگ انگ بولے گا اوتھے زمین دے ٹکڑے بھی گواہیاں دے رہے ہوں گے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے عرشاں والا رب کہے گا ہاں بھی بندے ہو دسو کی جاندے ہو اللہ سونے سانو ساڈا حق دیتا جائے سانو ساڈا حق دیتا جائے اللہ اکبر اللہ فرمان گے دے کول نیک مال تو سوا کچھ نہیں اللہ سونے نیک مال ہی دے دیتے جان میرے نبی فرمان دینے اللہ فرمان گے فرشتیوں نیک مال تقسیم کرنے شروع کر دے ہو فرمایا نیک مال تقسیم کرنے شروع کر دیتے جان گے اللہ اکبر ویندیاں اس بندے دیاں نیکیاں ساریاں مک جان گیاں لین والے اجے بھی کھڑے ہون گے اور لین والے اجے بھی کھڑے ہون گے اللہ اکبر غور کر سونے امیرا توجہ کرنا جے میں مسئلہ بیان کرا اپنے گھروں تے میں تیرا مجرم یہ تے پاک پیغمبر دی زبان بیان کر رہی ہے وہ نمازی بھی ہے سی وہ تہجد گزار بھی
بھی ہے سی, وہ سوم و سلاد دا پابند بھی ہے سی, ہو سکتا ہے حاجی بھی ہوئے گا. وہ اللہ اکبر سارے نیک عمال کرنے والا سی. اللہ اکبر مگر پردے دی اندر ہی گیم رہی ہے. اج کھل گئے نے سارے پردے, اج چاک کر دیتے نے رب نے سارے پردے, اج حقیقتاں سامنے آ گئی نے. اللہ اکبر جیڑا جیڑا کسے دی کنڈ پیچھے بولے اسی سارا کچھ سامنے آ گیا ہے. اللہ اکبر فرمان کے ہاں بھی کی چاہتے ہو؟ اللہ سونے نیکیاں دیتیاں جان. فرمایا اللہ جی نیکیاں مک گئیاں نے, لین والے کھڑے نے. عرشاں والا رب کہے گا ہن انج کرو نا, جڑے لین والے کھڑے نے انہاں دے گناہ چکو, اس حاجی نمازی دے کندیاں تے سٹ کے اینو جہنم رسید کر دیو, انہاں نو جنت عطا کر دیو. اللہ اکبر غور کر سونے توجہ کرنا. ادو کنیاں پریشانیاں سامنے ہون گیاں, ادو کنیاں ندامتاں اٹھانیاں پین گیاں. صرف ایک زبان دی وجہ کر کے نمازاں بھی گل گئیاں, ایک زبان دی وجہ کر کے حجاں بھی گل گئیاں, ایک نماز دی وجہ کر کے زکاتاں تے روزے, زبان دی وجہ کر کے ہر چیز تباہ و برباد ہو گئی ہے. اس واسطے سونے اس زبان نو آوارہ نہ کرو, اس زبان نو اللہ اپنے کنٹرول دے اندر رکھیا. جو میرے پاک پیغمبر دا صحابی ان عقبہ بن عامر رضی اللہ عنہ, پاک پیغمبر علیہ السلام کو حضرت عقبہ بن عامر ہوندے نے آکے فرماندے نے سونے آئے دسو نجات کی میں ہوئے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے امسک علیک لسانکا, امسک علیک لسانکا. اور میرے صحابی اپنی زبان دا مرشد پڑھ لے, اپنی زبان تے کنٹرول کر, اپنی زبان نو اپنی حفاظت دی اندر رکھنا. دوسرے نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے علی اساک فی بیتی کا, اپنے گھر اندر زیادہ وقت دیا کر. تیسرے نمبر تے فرمایا وابکی علی خطیاتی کا, جے کو گناہ ہو جائے غلطی ہو جائے عرشاں والے رب کو رو کے معافی مانگ لیا کر. میرے پاک پیغمبر فرماندے نے عقبہ اللہ دنیا دے غماں تو بھی نجات دے دے گا تے اللہ جہنم تو بھی نجات دے دے گا. اللہ اکبر. اللہ غور کریو سونے ویرا توجہ کرینا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں اپنے اعمال نو اگر اللہ دے دربار اندر قابل قبول بنانا چاہتے ہو پھر اپنی زبان دا مرشد پکڑنا پے گا, اپنی زبان تے کنٹرول کرنا پے گا, اپنی زبان نو آوارہ ہون تو بچانا پے گا. تیسرے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ اکبر. اللہ کیڑے بندے نے جنہ دے نیکیاں والے عمال برباد کر دیتے جان دینے. صحیح مسلم دے اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر فرما دینے سوموار دا دن تے جمعرات دا دن میرے نبی فرما دینے اے دن بندیاں دے عمال عرشاں والے رب دی بارگاہ اندر پیش کیتے جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں مگر دو بندے ایسے نے جنہ دے بارے عرشاں والا رب آسمانہ تو حکم دیندے بینہم و بین اخیہ شأنہ انذروا ہذین حتی یصطلحا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عرشاں والا رب کہندا ہے او فرشتے ہو باقی سارے دے اعمال لے آؤ مگر آ دو بندے انہاں دے اعمال نہ لے کے آیا جے. اللہ سونے دی کی وجہ فرمایا انہاں دوواں دے دلاں دے اندر ایک دوسرے دے خلاف بغاوت, ایک دوسرے دے خلاف عداوت, ایک دوسرے دے خلاف حسد تے کینہ انہاں دے دلاں اندر بھریا ہوئے, بغض تے اناد بھریا ہوئے. میرے پاک پیغمبر فرماندے نے عام معنی دے اندر ترجمہ کراں جدا دل صاف نہیں او دا اعمال قبول ہوندے. جدا دل صاف نہیں او دی کوئی نیکی قبول ہوندی. میں نہیں کہہ رہا. صحیح مسلم
حدیث نمبر 6544 نمبر ہے. جاؤ کسے مولوی نو کہو دا ترجمہ کر کے دسے. اللہ اکبر اللہ. مولوی مسئلے نہیں بیان کردا، ایتھے میں ہیر سنا کے ٹر جانا. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جے حدیث نہیں ہے تے اور کی ہے. اللہ پر جے میرے تیرے دلان دے اندر گند بھرے ہے تے میرا تا کوئی قصور نہیں. آسمانہ تو بارش برس دیئے، ایک زمین او جدے تے بارش برسے تے وچوں انگوریاں نکل دیا نے. ایک زمین او جدے تے بارش برسے تے وچوں گندی بدبو نکل دیئے. اے آسمان تو برسن والی بارش دا قصور نہیں، میرے تیرے دلان دی بنجر زمین دا قصور. اللہ اکبر جیو جی زمین ہوندی ہے وہ جے اثر باہر آ جاندا ہے. اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم دے اندر ہے. اللہ فرمان دے نے جنی دیر تک دو میں دل صاف نہیں کر دے، جنی دیر تک آپس دے اندر معاملہ صحیح نہیں کر دے، انہاں دے عمال میرے کو لے کے نہیں آنے. عرشاں والا رب فرشتیاں نو عمال لے جان تو روک دیندہ ہے. او غور کرو سونیاں ویرا توجہ کرنا. اللہ اکبر لا سی بڑے اترائے پھرنے ہیں، اللہ اکبر لا بڑا سی فخر تے تکبر نال پھرنے ہیں. اللہ دی قسم رب دی عدالت اندر پتہ نہیں کیو جیاں کار گزاریاں گزر دیاں پہیاں نے. اللہ اکبر لا کل رب دی عدالت اندر کیو جے حالات بیکھنے پہنے نے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اپنے دلان دے اندر کالک نہ رکھو. اللہ اکبر دل کالا رکھو گے رب چہرے تے سیاہیاں پھیر دے گا. دل اندر کالک رکھو گے رب قبر بھی کالی کر دے گا. اللہ اکبر حشر والے دن بھی سیاہیاں پھیر دیتیاں جان گیاں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں اپنے دلانو صاف رکھو جے اپنیاں نمازاں قبول کروانیاں چاندے ہو. اپنے دلانو صاف رکھو جے اپنے روزے قبول کروانا چاندے ہو. جدا دل صاف نہیں ڈنکے بھی چوٹ میرے نبی فرما رہے ہیں او دا کوئی عمل بھی قابل قبول نہیں ہے. او باویں پٹھا لٹک کے رات رب رب کیوں نہ کردہ رہے، ایک لات تے کھڑو کے بنیرے تے باویں پھرتے وظیفے کیوں نہ کردہ رہے. اللہ اکبر دا کوئی بھی عمل قابل قبول نہیں جے. اگے چلیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ دا قرآن بولے سورہ بقرہ تے آیت نمبر 264 فرمایا یا ایوہ الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا. فرمایا ایمان والے ہو اپنے صدقات نو احسان جتا کے تے تکلیف دے کے برباد نہ کرے آجے. کسے نو 4 ٹکے دے دیتے نے تے پھر او دے منہ تے ماردہ رہندہ ہے، کسے دے کام آگے ہے تے پھر گلائیں سنائی جاندہ ہے. میرے پاک پیغمبر فرمان دینے سلاساتن لا یکلمہم اللہ یوم القیامہ، سلاساتن لا یکلمہم اللہ یوم القیامہ ولا ینظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے غور کریوں سونے ابیرہ توجہ کرینا. میرے نبی فرما دینے کل قیامت دا دن ہوئے گا کچھ لوگ ایسے آنگے جنہ دنال اللہ کلام نہیں کرے گا. لا یکلمہم اللہ یوم القیامہ، اللہ انہاں کلام نہیں کرے گا گل نہیں کرے گا. ولا ینظر الیہم تے اللہ پاک نہ انہاں تے نظر رحمتی کرے گا. ولا یزکیہم تے نہ اللہ انہاں نو گناہاں تو پاک ہی
کرے گا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ فرمایا دردناک عذاب انہاں تے مسلط کیتا جائے گا انہاں چو میرے نبی فرما دینے المنان المنان جڑا نیکی کر دے تے پھر نیکی جتاندہ رہندہ احسان کر دے تے پھر احسان جتاندہ رہندہ اللہ اکبر پرچار کردہ رہندہ لوگاں دے سامنے بیان کردہ رہندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ایسا بندہ آئے گا رب نمازاں قبول نہیں کرے گا اور رب حجاں زکاتاں قبول نہیں کرے گا رب صیام و صدقات و خیرات قبول نہیں کرے گا بلکہ عرشاں والے رب دے عذاب اندر انہوں گرفتار کر کے جہنم رسید کر دیتا جائے گا غور کرو سونے امیرہ توجہ کرنا او عمال دس رہے ہیں جڑے نیک عمال بھی برباد کر دیں دینے انہاں وچوں ایک اے بھی اے نیکی کرتے پھر انہوں پول جایا کر نیکی کر کے لوگاں کے بیان نہ کرے اگر نیکی کر کے او دی تشہیر نہ کرے اگر نیکی کر کے او دا پرچار نہ کرے اگر اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے سلاساتن صحیح جامع صغیر دے اندر 3065 نمبر حدیث ہے میرے نبی فرما دینے سلاساتن لا یقبل اللہ منہم صرفا ولا عدلا فرمایا کچھ لوگ ایسے نے جنہاں دی اللہ نہ نفلی قبول کر دے نہ فرضی قبول کر دے اور نہ چو فرمایا منہا المنان میرے نبی فرمان دینے انہاں بھی چو احسان کر کے تے تشہیر کرنے والا ہے احسان کر کے جتان والا ہے میرے پاک پیغمبر فرمان دینے اس بندے دی اللہ نہ نفلی کی عبادت ہی قبول کر دے نہ اللہ فرضی عبادت ہی قبول کر دے لو آخری گناہ دساں تے میرا سلام ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے صحیح بخاری دی اندر حدیث نمبر 553 نمبر میں بیان کر لگا میرے پاک پیغمبر فرمان دینے من ترک الصلاۃ العصر من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں جن نے نماز عصر نو چھڑ دیتا ہے جن نے نماز عصر چھڑ دیتی ہے میرے نبی فرمان دینے اللہ پاک کو دے سارے عمال ہی برباد کر دیں دینے اللہ پاک کو دے سارے عمال برباد کر دیں دینے ایک حدیث اندر میرے نبی فرمان دینے ایک بندے دے بیوی بچے مال و متاع دنیا دا ساز و سامان سب تباہ و برباد ہو جائے انہاں نقصان نہیں ہوندا جنہ اثر دی نماز چھڑن نال ہو جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایتھے نماز جماعت دا وقت ہے کوئی پرواہ نہیں بیٹھک تے بیٹھے ہیں جماعت لنگ گئی ہے کوئی پرواہ نہیں یار بیلی بیٹھے نے کوئی پرواہ نہیں اللہ اکبر غور کر سونے امیرہ توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں فرمایا لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اپنے عمال دی فکر کیجئے عرشہ والے رب دی عدالت لگن والی ہے اللہ اکبر لاؤ تھے او عمل کا مانگے جڑے میرے پاک پیغمبر دی سنت دے مطابق ہونگے جڑے سنت تو باہر ہونگے کوئی اجر و ثواب نہیں ملے گا بلکہ رب دی عدالت اندر انسان مجرم بنا دیتا جائے گا انج محشر دا میدان لگیا ہوئے کوئی نہیں وارو بندا جند نمانی دا لگیے پیاس گھٹ ملدا نہیں پانی دا حوض ایک نظری آندہ نبی حقانی دا پر پتا نہیں ساکی کوثر
قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی نس نس جامن لوکی طرف تلاب دے کھڑے ہو جامن ادبوں پاس جناب دے بھر بھر پلاوے ساکی جام شراب دے پیندے یا پیندے رونق چہرے تے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی آیا ایک ٹولا چہرے چند نورانی نے بھئی مومنہ والی پائی ساری نشانی نے پر پیچھا ہٹایا گو ملک نورانی نے قدرت تی مولا گے کند ٹکائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی میرے نبی فرمان گے فرشتے ہو میری امت دے لوگ نے وضو والے آزاد چمک رہنے انہوں نے روک کیوں دیتا گیا ہے فرشتے کہیں گے انکا لا تدری ما احدث بعدکا اے نئی امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا ان اجاڑیا دین وچ رسم کڈ کے دین وگاڑیا ظاہر نمازاں پڑھ دے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہی چٹھی آسمانوں سرور احمد نو آئی ایتھے بھی نمازاں پڑھ کے گئے ہونگے مگر طریقہ میرے مصطفیٰ دا نہیں ہوئے گا میرے نبی فرمان گے سوہکن لمن غیر وادی جاؤ انہوں میریاں نظروں تو دور لے جاؤ میں محمد نبی شکلاں ویکھنی بھی گوارا نہیں کردا اپنی نماز تے فخر نہ کریا کر کسے تے انگل نہ اٹھایا کر نہیں پڑھ دا یہ تا پکا جنمی ہے میرے پاک پیغمبر فرماندے نے کل دو بندیاں دی اللہ دی عدالت دی اندر نا اے جناب جھگڑا پیش کیتا جائے گا ایتھے بندہ نمازی بڑا دیندار بڑا جناب رب رب کرنے والا تے بڑا نیک تے پارسا بندہ رب دی عدالت اندر پیش ہوئے گا نا وہ بندہ دعویٰ دائر کر دے گا اللہ سونے جنت دینی یا دوزخ دینی تا تیرے ہاتھ وچ سی نا اینو پوچھے نے دنیا تے مینوں جنتی تے دوزخی دا سرٹیفکیٹ دے چھڈیا اللہ فرمان گے ہاں بھی ادھر اللہ اکبر جرم ثابت ہو جائے گا فرمایا ایتھے دنیا تے بندے نو صرف ایک کیا بھی تو جہنم اندر سڑے گا عرصہ والا رب کہے گا تیرے کول کی اتھارٹی ہے تو کیوں انو جہنمی آکھیا آج میں رب نے تیرے جنت والا سرٹیفکیٹ انو دے کے جنت دے دیتی تے انو میں جہنم رسید کر دیتا ہے اسی بھی کدی سوچے ہے ایتھے سرٹیفکیٹ چکی پھرنے ہیں ایتھے لئی پھرنے ہیں جناب ساڑھے کول تا فتوے نے نا کہ جنو مرضی جنت سے ٹوڑ دیئے جنو مرضی جہنم سے باڑ دیئے ساڑھی وراثت ہے خدا را میرے ویرو توجہ کیجئے کیڑ پاسے تر پہ ہیں اپنی اپنی فکر سوچو اپنی اپنی فکر کیجئے اللہ اکبر اللہ بندہ شیشے چے منہ ویکھے تے اپنے نظر آندا ہے مومن واسطے آئینہ ضرور ہے مگر وہ دی کو جی اصلاح بھی صورت بھی دی ہو سکتی ہے نا اللہ دے قرآن نے پہلے سپارے چے بیان کیتا ہے انج چکی پھر دینے فساد انج چکی پھر دینے جدو انہوں نے کہو نا لا تفسدو فی الارضی تے کالو کی کہیں دینے انما نحنو مسلحون اسی تے اصلاح کرنے والے ہیں اللہ فرمان دینے الا انہم ہم المفسدون فرمائے فساد کر دینے اصلاح نہیں جے کر دے اللہ اکبر اللہ غور کیجئے ذرا توجہ کرنا اس وقت دیان تو پہلے
کتے رب دی عدالت دے اندر ندامت نہ اٹھانی پہ جائے۔ آئیے چھوڑ گئے ان معاملات نو، عرشاں والے رب نو راضی کیجئے۔ رب نیکی دی توفیق دے رہا ہے نا، نیکی دی توفیق اگر رب دے رہا ہے، نیکی کرو تو پھر عرشاں والے رب کو لو نٹھ کے دعا اللہ انہوں قبول فرما لے، اللہ انہوں قبول فرما لے۔ او آپ دی نیکی دوجیاں دے کندیاں دے نہ سٹو، او اپنی نیکی دوسریاں دے کندیاں دا بوجھ نہ بناؤ، دیکھیں تے اے نہ ہوئے ایتھے دنیا تے سوار کر کر کے او سچی کیتے اب اگلے جہان او نیکی او دے کھاتے جے پہ جائے تے اسی منہ تک دے رہ جگے بھی ساڑھے نال بن کی گیا ہے۔ اس وقت بیان تو پہلے خالق کائنات کو دعا ہے اللہ محبوب دے فرمان دے مطابق عمل دی توفیق عطا فرما دے۔